ناصرین مسلم لیگ نون جی اغوان مریم نواز سوایت نواز شریف ملک ائی عوام خاطر جیل میں ہے ایٹمی پروگرام جو بنیاد رکھندڑ ذوالفقار علی بھٹے کے پھاہی دینی بھائی لاہور میں یوم تکبیر وارے تقریب کے خطاب کندے مریم نواز چھو تے نواز شریف پاکستان کے ایٹمی طاقت سان نوازیو ہن چھو تے شکایت کئی پئی ونے تے مودی فون نہ پئیو کھنے چھو پئیو ونے تے این آر او نڈنو ویندو بدھائے ونے تے این آر او کے گھریو ہے ہن چھو چون ہویو تے عمران خان چور دروازے کا حکومت میں آیو ہے نالائق حکومت سبب ملک جو دیوالو نکری رہوا ہے داندلی ذریعے حکومت میں اچن وارا ہمیشہ خوف میں رہندا ہن مریم نواز ودھیک چھو تے ریاست تے حملو تھیو تے ریاست چے اگوان ماٹھ جو کئی جو کو پان بین جے اشارن تے ہلے وہ این آر او چھاڑیندو ادارن پویا نلکو میدان میں اچھی مقابلو کئی ونی کہ آدم کا ہو